برسات نور لی کونوں مکاتے ہو گئی برسات نور دی صلی چمکی تجلا مکے اندر کوہ طور دی ظاہر ہوئی ہے شان وچ رب غفور دی ظاہر ہوئی ہے شان وچ رب غفور دی جد ٹری درے یتیم نو گودی چ لے کے جد ٹری درے یتیم نو راواں تے رخ بھی جھک گئے اس دی تعظیم نو جھک گئے اس دی تعظیم نو صلی اللہ صلی اللہ صلی اللہ پڑھو صلی اللہ صلی اللہ صلی اللہ پڑھو واللیل دی کنگین سی زلفاں سواریاں واللیل دی کنگین سی زلفاں سواریاں مازاغ نے اکھیاں دے وچ بھریاں خماریاں مازاغ نے اکھیاں دے وچ بھریاں خماریاں یاسین نے دندان وچ لشکان ماریاں یاسین نے دندان وچ لشکان ماریاں والفجر نے چہرے دیاں رنگتاں نکھاریاں والفجر نے چہرے دیاں رنگتاں نکھاریاں صلی اللہ صلی اللہ صلی اللہ
خوشیاں کھلاردا صلی قربان جاواں جو دی روٹی آپ دی رضا قربان جاواں جو دی روٹی آپ دی رضا دونوں جہاں اس سادگی تو کر دیا فدا دونوں جہاں اس سادگی تو کر دیا فدا عرشات کرسی آپ دی فرشاں تے بوریا عرشات کرسی آپ دی فرشاں تے بوریا